الہ الا اللہ پڑھیے لا جیڑا کلمے نو ورد بنا لیندا او یاری نال نبی دے لا لیندا اپنے ستے ہوئے لے کہ جگا لیندا پڑھیے لا الہ پڑھ کلمت ہو مسرور میاں دل کر لے نورو نور میاں ہو جان گے سب۔ اور منن دا معیار او نہیں جڑا لوگاں دا ہے۔ عیسائی کہندے نے سانو مسلماناں نو کہ اے ساڈے نبی نو نہیں ماندے، تے تسی دسو مان دیو کہ نہیں؟ یہودی کہندے نے اے ساڈے نبی عزیر علیہ السلام نو موسیٰ علیہ السلام نو نہیں ماندے، تے تسی دسو مان دیو کہ نہیں؟ ہاں انہاں دا منن دا طریقہ غلط ہے۔ الحمدللہ ساڈا رب بھی سچا، ساڈا نبی بھی سچا، ساڈا قرآن بھی سچا، ساڈا دین بھی سچا، تے نبیاں نو منن دا ساڈا طریقہ بھی سچا۔ او کہندے نے عزیر ابن اللہ، عزیر اللہ دا بیٹا ہے۔ وقالت المسیح عیسی ابن اللہ، عیسائی کہندے نے عیسیٰ علیہ السلام خدا دا بیٹا ہے۔ اسی کہنے ہاں او ابن اللہ نہیں بلکہ عبد اللہ نے، اللہ دے بندے نے، اللہ دے نبی نے۔ بعین ہی اسی طرح ایک فرقہ معرض وجود اندر آیا جن نے آ کے اعلان کر دیتا کہ علی ہی خدا ہے، علی ہی مشکل کشا ہے۔ اسی کہنے ہیں نہیں، ازلی نو او مننا ہے جیڑا قرآن کہہ رہا ہے، میرا مصطفیٰ سمجھا رہا ہے۔ میں انشاءاللہ العزیز کوشش کرانگا 10 تو 12 خصوصیات علی دیاں بیان کر کے شہادت دا ذکر کراں۔ انشاءاللہ توجہ نال سنو گے نا، جڑے جڑے جاگ رہے کو ذرا سبحان اللہ۔ پہلی علی دی خصوصیت، علی دنیا تے آیا ہے اللہ دے کار، بیت اللہ دے اندر۔ میں کیا کرنا، علی آیا بھی مسجد اندر تے علی گیا بھی مسجد اندر، علی دی ولادت بھی مسجد اندر تے علی دی شہادت بھی مسجد اندر۔ علی مسجد وچ آ کے، مسجد جا کے، مسجد شہید ہو کے میرا تیرا عقیدہ بنا رہے ہیں کہ لوگو علی والا اوہی ہوئے گا جیڑا مسجد والا ہوئے گا، تے جیڑا مسجد والا نہیں بولو او علی والا بھی۔ علی آیا دنیا تے، پورا واقعہ ذکر نہیں کرانگا۔ خصوصیت، علی آیا دنیا تے۔ اماں فاطمہ بنت اسد کہندیاں نے میں اپنے بیٹے نو اٹھایا ہے، گود اندر لٹایا ہے، پر علی نے اکھاں نہیں کھولیاں۔ باپ نے اٹھا لیا، علی نے اکھاں نہیں کھولیاں۔ پیغام بھیجیا کملی والے نو کہ سونےو ذرا آؤ نا، تہاڈا ایک چچا زاد ویر آ گیا، ہن دیکھنا ذرا۔ میرے نبی نے علی نو انج کر کے اٹھایا تے علی نے اکھ کھولی، پہلے قرآن پڑھا۔ میرے نبی دا مکھڑا پڑھیا، اے علی دی خصوصیت ہے۔ علی اکھ کھولے، کوئی بچہ اکھ کھولے ماں نو ویکھے، بچہ اکھ کھولے دائی نو ویکھے، بچہ اکھ کھولے خالہ نو دیکھے،
وا علی تیرا مقدر علی اک کھولے تے مصطفیٰ نو ویکھے۔ علی دی پہلی خصوصیت ہے وے کہ علی واحد ہستی ہے جن نے اک کھول کے سب تو پہلا دیدار کملی والے دا کی ہے۔ دوسری خصوصیت او 10 صحابہ جنہاں نو میرے نبی نے جنت دی بشارت دیتی، انہاں چوں ٹاپ 4 صحابہ میرے نبی نے فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ تے علی فی الجنہ۔ علی ٹاپ 10 صحابہ وچوں، پھر ٹاپ 4 صحابہ وچوں، خلفائے راشدین وچوں علی دا چوتھا نمبر ہے۔ میرے نبی نے ایویں فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ۔ علی دی تیسری خصوصیت، علی سارے صحابہ وچوں او واحد ہے جن نے بچپن دے اندر میرے نبی دا سب تو پہلا کلمہ پڑھا ہے۔ سب تو پہلا میرے نبی نے سرداراں نو بلا لیا تے انہاں دا پہلے ہی کرام کیتا، انہاں نو کھلائے پائے اور دودھ پلایا، پائے کھلا دیتے، دودھ پلا دیتا تے میرے نبی ہن کھڑے ہو کے نا انہاں نو کہندے نے دیکھو میں تواڈے اندر 40 سال گزارے نے، میرے دامن چ کوئی عیب دیکھے ہے؟ انہوں نے کہا نہیں۔ آپ نے فرمایا اگر میں کہاں اس پہاڑ دے پیچھوں ایک لشکر آئے گا تواڈے تے حملہ کرے گا، وہ کہندے جی تواڈی زبان چوں سچ تو سوا کچھ نکلدا ہی نہیں۔ آپ نے فرمایا پھر میں سچا تے میری گل مان لو، قولو لا الہ الا اللہ، کلمہ پڑھ لو۔ سارے نے سر چکا دیتا تے 10 سال دا بچہ علی چھلانگ مار کے کھڑا ہو گیا، کہندا سونےو چھڈو انہاں سرداراں نو، میں علی تواڈے نال ہاں۔ علی دی خصوصیت، چوتھی خصوصیت، ایک وقت ہو سی، میں اس طرف جانا نہیں چاہتا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے یتیمی دیکھی، آنکھ کھولی تے باپ دا مکھڑا ہی نہیں دیکھیا، 6 سال دے ہوئے ماں چھڑ گئی۔ علامہ اقبال نے کہا نا، گر وہ چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے، اور گر وہ چاہے تو یتیموں کو پیمبر کر دے۔ اک کھولی، باپ دا مکھڑا نہیں وے، 6 سال ہوئے، ماں جدائیاں پا گئی تے ابو طالب نے میرے نبی نو سینے لا لیا۔ آج وقت آ گیا، فاطمہ بنت اسد میرے نبی دی چچی، آخری وقت تے میرے آقا سرہانے کھڑے ہوئے نے، میرے آقا فرماندے نے چاچی جان تو میری او چاچی ہے، مینوں ماں دیاں کمیاں محسوس نہیں ہون دتیاں۔ کلمہ پڑھے میرے کملی والدہ تے اماں فاطمہ بنت اسد دنیا تو پردہ فرما رہیاں نے، میرے نبی نے دامن پھیلا لیا، اے میرے پروردگار اے صرف میری چاچی نہیں میری ماں ہے۔ حضرت فاطمہ بنت اسد فوت ہوئیاں، حضور علیہ السلام نے جنازہ پڑھایا، قبر چ کھڑے ہو گئے، قبر چ اتاریا، اپنا رخ انور آسمان ول کیتا، حدیث اندر آندے میرے آقا قبر وچ لیٹ جاندے نے، کدے قبر نال گلاں کردے نے، اے کون عورت ہے، اینو علی دی اماں کہندے نے، اے خصوصیت فقط علی نو حاصل ہے۔ علی دی ماں دی قبر دے اندر میرے آقا لیٹ کے
میرے اللہ تو فرمائشاں پہ کر دینے اے میرے پروردگار اے میری چاچی میری ماں ہے جن نے بچپن دے اندر مینوں سنبھالے مینوں لاڈ لڈائے نے اللہ علی دی ماں دی قبر نو کشادہ کر دینا علی دی ماں دی قبر نو جنت دا باغ بنا دینا تے نالے میرا کملی والا حضرت فاطمہ بنت اسد علی دی اماں دے آخری ویلے اپنی چاچی دا ہاتھ پکڑ کے کہندے نے چاچی تم بچپن دے اندر لڑک پن دے اندر میرے نال بڑے لاڈ لڑائے نے میں تیرا علی اپنے سینے لا لینا ہے جے بدلے نہ دیواں مینوں محمد نہ آکھی صلی اللہ علیہ وسلم تے اج میرے نبی نے فرمایا کہ ابو طالب کثیر العیال ہے انج کریے اے عباس اور حمزہ اے بھی مسئلہ سن لو اے جننے بھی میرے نبی دے چچا مشہور نے نا اے سارے میرے نبی دے تائے نے چاچے نے سارے میرے نبی دے کیونکہ میرے نبی دے والد گرامی حضرت عبداللہ تمام بھائیاں جو سب تو چھوٹے سن اور عربی زبان اندر عام دا لفظ چاچا تے تایا دونوں تے بولیا جاندہ ہے لیکن اینا مسئلہ سمجھ لو اے جننے بھی سن سارے میرے نبی دے تائے سن چاچے نہیں گل سمجھ آئی کہ نہیں اچھا میرے نبی نے فرمایا امیر حمزہ انج کر اے جعفر نو تو لے لے تے علی مینو دے دے ابو طالب نو ویلیاں کر دئیے بے فکر ہو جا کوئی ابو طالب نو سمجھائے نا علی میرا ہے مدنی مسجد غیور دوستا جس علی نو نبی کہے علی میرا ہے پھر میں کیوں نہ کہاں علی میرا ہے کیوں علی حافظ قرآن ہے سنی حافظ قرآن ہے علی قاری قرآن ہے سنی قاری قرآن ہے علی مسجد والا ہے سنی مسجد والا ہے علی داڑھی والا ہے سنی داڑھی والا ہے علی مسلح والا ہے سنی مسلح والا ہے نانا علی جہاد والا ہے سنی جہاد والا ہے علی تہجد والا ہے سنی تہجد والا ہے علی نبی دے طریقے تے چلن والا ہے سنی نبی دے طریقے تے چلن والا ہے ہر ادا علی دی سنی دیے تے مینوں کہنا پوے گا بڑا میٹھا لگدا ہے نام علی دا جنوں لگدا صرف وہ کہے سبحان اور بڑا اچھا گل سنو جس شے تے قبضہ ہو جائے نا انہوں چھڑان لگیاں زور لانا پہندا ہے انہوں چھڑان لگیاں تے علی کنہ دا ہے بھائی ساڈا ہے نا تو ذرا تھوڑا جا زور لاؤ اور بڑا میٹھا لگدا ہے نام علی دا اور بڑا میٹھا بڑا سونا بڑا چنگا لگدا ہے نام علی دا اور بچیاں نو دس میں غلام علی دا مولا علی والا جدا کردار ہے امینو دا حشر چ ہونا بیڑا پار صرف زبانی نہیں کہنا علی میرا ہے بلکہ علی ورگا کردار اپنانا اوے مولا علی والا جدا کردار ہے امینو دا حشر چ ہونا بیڑا پار اوے بھنگینو چرسینو ملنا نہیں جام علی دا اوے بھنگینو اوے چرسینو ملنا نہیں جام علی دا اے سنی اصل وچ غلام علی دا
اوے مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کھڑا کیویں ہویا اے حیدر عقیدہ بن جائے ذرا عقیدہ بن جائے مسکرا کے کہے سبحان اللہ اوے مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کھڑا کیویں ہویا اے حیدر صدیق دسدا اے امام علی دا اوے صدیق دسدا اے فاروق دسدا اے امام علی دا اوے بچیاں نو دس میں غلام علی دا میرے نبی نے فرمایا علی میرا ہے تے ہن آپ سوچ ایک بچے دی تربیت ایک عالم کرے ایک بچے دی تربیت مولا نہ کرے واہ علی میں تیرے مقدر تو صدقے جاواں علی دی عظمت دے کیا کہنے جدیاں تربیتاں کرن والا میرا کملی والا ہوئے بھائی جنوں نمازاں سکھان والا میرا مصطفیٰ ہوئے میں گھل کھولنا چاہنا ہوں کون علی ہے جنوں طہارت میرے نبی نے سکھائی ہے اے او علی ہے جنوں کلمہ میرے نبی نے سکھائے او علی ہے جنوں نماز میرے نبی نے سکھائی ہے اے او علی ہے نانا جنوں میرے نبی نے تہجد سکھائی ہے او علی ہے میرے آقا نماز پڑھ رہے نے حال ابتداء نبوت دا زمانہ ہے علی آئے نے تے آ کے دیکھے اگے میرا کملی والا ہے پیچھے سیدہ خدیجہ الکبریٰ نے نماز پڑھ رہے نے میرے سونے نے سلام پھیرے آئے فرمایا آقا جان یہ کی ہو رہا سی فرمایا علی اے اللہ دی عبادت ہو رہی سی کی ہو رہی سی اللہ دی عبادت ہو رہی سی اچھا جے تسی کہو تے اے عبادت میں بھی کر لواں میرے آقا نے فرمایا چل انج کر اگے میں پیچھے خدیجہ تے پیچھے توں کھلو جا جنوں نماز میرے نبی نے سکھائی او علی ہے میں اگے بڑھنا چاہنا ہے کون علی ہے سب تو پہلا مومن بچیاں وچوں علی ہے سب تو پہلا نمازی بچیاں وچوں علی ہے نانا مبشر فی الجنہ علی ہے میرے آقا تشریف فرمانے میرے نبی نے دامن پھیلا لیا اللہم والی من والا ہوں اے میرے پروردگار تو انہوں پیار کر جڑا علی نال پیار کر دے میرا نبی کی کہہ رہے ہیں اللہ انہوں پیار کر جڑا کدے نال پیار کر دے کدے نال انج نہیں علی واقع بولو کدے نال علی نال اے اللہ انہوں پیار کر جڑا علی نال پیار کر دے وعاد من عاداہ اے میرے پروردگار انہوں اپنا دشمن بنا انہوں دشمنی دے دے جڑا علی نال دشمنی کر دے تے اسی علی نال پیار کرن والے علی نال دشمنی نہیں کر دے توجہ کرنا اے میرے نبی نے ہجرت فرمائی ہے صحابہ پہنچے نے مواخات قائم ہو رہی ہے ایک انصاری کھڑا ہو گیا ایک مہاجر کھڑا ہو گیا میرے آقا دونوں نو گلے ملان دینے آپس وچ پائی پائی بنا رہے نے توجہ کرنا ایک مہاجر آ گیا ایک انصاری آ گیا کر دیاں سارے صحابہ ختم ہو گئے نے ایک پاسے نبی ہے دوجے پاسے علی ہے حضرت علی کھڑے ہو گئے سونے ہو ایک ہی گل ہو گئی سارے نو آپس بھائی بھائی بنا دیتا ہے تے میرا بھائی کسے نو نہیں بنانا ہن دیکھنا ذرا میرے آقا فرماندے نے علی تم ہی کھڑا ہو میں بھی کھڑا ہوں
تے اس گل دے گواہ نے نبی دے صحابہ کہندے نے میرا نبی بھی کھڑے ہو گئے نے، علی بھی کھڑے ہو گئے نے، میرے آقا نے دامن پھیلا لیا، فرمایا علی آجا میرے سینے لگ جا، انصار تے مہاجر آپس وچ ویر ویر نے، تے تو میرا دنیا تے بھی ویر ہے، آخرت وچ بھی ویر ہے۔ کہو ذرا واہ علی واہ، سارے کہو واہ علی واہ۔ اور جنہوں نبی سینے لا کے کہے تو میرا دنیا تے بھی ویر ہے تے آخرت وچ بھی ویر۔ ایک دفعہ نا مدینے دا بازار ہے تے ایک پاسوں آ رہے نے ابو بکر تے دوجے پاسوں آ رہے نے مولا علی۔ انج کر کے نا ابو بکر دیاں نگاہاں جدوں علی تے پیندیاں تے ٹک جاندیاں۔ حضرت عائشہ کہندیاں نے ایک دن نہ میں پوچھیا بابا جان خیر تے ہوئے، میں تانوں بڑا نوٹ کیتا ہے دیکھیا ہے جدوں تسی مسجد نبی چ بیٹھے ہوندے ہو نا تے تسی علی دا چہرہ تکدے ہی رہندے ہو۔ سبحان اللہ انج کہو شک دور ہو جائے۔ اچھا خیر ہوئے ابا جان تسی ہر ویلے تواڈیاں نگاہاں علی دے مکھڑے تو نہیں ہٹ دیاں، وجہ کی ہے میرے آقا سننا ذرا۔ حضرت ابو بکر کہندے نے عائشہ اے گل تو نہیں جان دی، میں مسجد نبوی وچ بیٹھا سا، صحابہ بیٹھے سن، وچ میرا کملی والا تشریف فرما سی، میرے آقا فرماندے نے لوگو اللہ دی محبت دا معیار میرا علی ہے، اللہ دی محبت دا معیار میرا بولو میرا علی ہے۔ او کیویں؟ میرے آقا فرماندے نے او مومن نہیں ہوندا جیڑا علی نال پیار نہ کرے۔ میرے آقا اگے بڑھ کے کہندے نے لوگو جیڑا مومن ہوئے گا او علی نال پیار کرے گا، تے جیڑا منافق ہوئے گا او علی نال بغض رکھے گا۔ تے مینوں قسم اللہ دی بڑائی دی اسی نبی دے صدقے علی نال پیار کرن والے ہیں، علی نو چاہن والے ہیں، علی نال محبت کرن والے ہیں۔ ایو تے وجہ ہے ہر ادا جڑی علی نے اپنائی ہے اساں دنیا تے اپنائی ہے، کیونکہ اسی کون ہاں بولو اسی کون ہاں علی والے۔ تے علی والا اوہی ہوئے گا جیڑا علی دیاں اداواں نو اپنائے گا۔ گلاں کرن نال کوئی علی والا بن سکدا نہیں۔ علی والا بننا ہے تے نماز والا بن، علی والا بننا ہے تے قرآن والا بن۔ سننا ذرا، تے ایک پاسے آ رہے نے ابو بکر تے ایک پاسے آ رہے نے علی تے مدینے دی گلی۔ اور جس دل وچ رہندے نے ارمان مدینے دے، جدے دل وچ رہندے نے بولو اور جس دل وچ رہندے نے ارمان مدینے دے، اور بن جاندے کدی نہ کدی اور مہمان مدینے دے۔ اور جی میں مدینے دے نال بھائی شباز آ رہا ہے، یہ ماشاءاللہ عید والے دن مدینے جا رہا ہے، تے اللہ سانوں بھی لے جائے۔ جڑا میں دعا کرانگا اللہ جڑا میرے نال اے پڑھے نا دل چ ارمان رکھ کے کہ اللہ سانوں مدینے لے جائے، ربا تیرے خزانے چ کوئی کمی نہیں، اسے سال ہی لے جائیں۔ اور جس دل وچ رہندے نے ارمان مدینے
कदी न कदी और मेहमान मदीने दे और ए सुने मदीने ते जदों दूरों नजर पैंदी। हाँ जी भाई अब्दुल जवार साहब इवें गल है कि नहीं? ओए ए सुने मदीने ते जदों दूरों नजर पैंदी ओ जी कर दे हो जाइए कुर्बान मदीने ते। आना हाथ चौक मांगना रब कोल मौला तेरा की जावे हर साल ज लिख देवे रब्बा तेरा की जावे हर साल ज लिख देवे इस को जे कमले लई सामान मदीने दे। एक पासे अली है एक पासे अबू बकर चल रहने ते आपस दे अंदर जफ्फी पा लेंदे ने। मेरे आका कहंदे ने तवज्जो करना अबू बकर अली वल वेंदा है अली अबू बकर वल वेंदा है। हजरत अली कहंदे ने अबू बकर खैर होवे मैं बड़ा थकिया है तू हर वेले मेरा मुखड़ा ही वेंदा रहना है। हजरत अबू बकर कहंदे ने अली मैं अपने नबी दी जुबान मुबारक विचों सुनिया है अली दा मुखड़ा वेखना इबादत है। अली दा चेहरा देखना इबादत है ते मैं ते हर वेले इबादत करदा रहना वा जेड़ा तेनू वेंदा रहना। अच्छा नाल मेरे नबी ने फरमाया कि क़यामत दा दिन होएगा मेरा नबी जाम भर के अली नू देगा। जेड़े बोलो ते अली दे हथों पी लियो फिर भर के अली नू देगा। अच्छा ते अबू बकर कहंदे ने मैं तां तेरे नाल इन्ना प्यार करना भी मैनू भी ज़हन च रखी ते अगों भी अली है। अली ने क्या लगदा अबू बकर गल तू पूरी नहीं सुनी तू गल पूरी नहीं सुनी। मैं कहा पूरी गल की है? कहंदे ने मैनू सोने ने फरमाया सी अली मैं तेनू जाम भर के देंगा ते पछाणदा रवी ओनू देना है जिदा दिल अली अबू बकर दी मुहब्बत नाल भरिया होएगा ते जिदे दिल च अबू बकर दा बुग़्ज़ होएगा ओनू अली दे हथों जाम मिलना। कहो जरा वाह अली वाह। रमज़ान दा महीना कबूलियत दी घड़ियां ने अली अली कर लो क़यामत वाले दिन अली दे हथों पी लियो। कहो वाह अली वाह। जंगे खंदक हुई ना जेड़ी हज़रत सलमान फारसी दीगर सहाबा बैठे सन हुज़ूर ने मशवरा किया की करना चाहिए दुश्मन चढ़ाइयाँ कर आया। हज़रत सलमान फारसी कहते सोने साढ़े इलाके के अंदर जो जंग होंगी है ना असी अपने शहर के इर्द गिर्द लंबी चौड़ी खंदक खोद देने ना कोई घोड़ा क्रॉस कर सके तो जे बंदा कोई वो गिर जाए तो छेती निकल ना सके। मेरे नबी नू गल पसंद आ गई खंदक खोदनी शुरू कर दी तो उधर दुश्मन ने देखा कि असी मदीने च इंटर हो नहीं सकते क्योंकि जो दुश्मन होंदा वो मदीने च इंटर हो सकता। तो इन्ना समझ लो जेडे मदीने जाते ने वो आशिक रसूल ही ने क्योंकि मदीने के अंदर दुश्मन जा सकता। अच्छा हुण चारों पासे ना दुश्मन ने घेरा पा लिया। एक बंदा सी अमर इब्ने वद उन्होंने बड़ा अपने आप ते मान सी उन्हें ना घोड़ा पिछे लै गया तो जंप मार के ना घोड़ा खंदक तो पार लै आया। तो मेरे नबी इंज करके वेख रहे हैं इंज सारे साहबा नू वेख्या वो ललकार रहा है कहता है तो अंदर कोई मर्दे होर आए मेरा मुकाबला करे। नबी ने फरमाया अली इनू बड़ा मान है अपने आप से अपनी बहादरी ते जरा जाए ना जरा
حضرت علی نے پوچھا سنیا گھوڑا لے جا کے رہن دا؟ آپ نے فرمایا لے جا پر اتنے بہنا ہے. منگوا لیا تے علی گھوڑے دے اتنے، ہاں اتنے. یہ گل تو انشاءاللہ سمجھ لگ جائے گی تھوڑے دنوں تک. حضرت علی کتنے بہ گئے؟ گھوڑے دے اتنے. اتنے بہ گئے. اللہ تمہوں بھی گھوڑے ہی دے دے. اگوں پٹرول جی ہو رہا گھوڑے ہی آنے. تے میری گل مان لو اتنے ہی رہنا تسی. اچھا گھوڑے تے بیٹھے اوپر، اگوں عمر ابن ود وہ سامنے آ گیا. کہندا میری ماں نے میرا نام عمر ابن ود رکھا ہے. آپ نے فرمایا پھر میری بھی ماڑی جی سن لے. انا الذی سمیت لی حیدرا، تیری ماں نے تیرا نام عمر رکھے تے میری ماں نے میرا نام حیدر رکھے. حیدر رکھے اساں حیدر والے ہاں، اساں حیدر والے ہاں، ساڈا پیر علی سونا. پڑھ دیاں کہ جان دیاں؟ جڑے جڑے کہندے پڑھ دیو سارے کو سبحان اللہ. تے جڑا جڑا حیدر آلہ ہے وہ بولے گا تو مینوں پتہ ہے اتنے آنا ہی اونے جڑا حیدر آلہ ہے. اسی حیدر والے ہاں، ساڈا پیر علی سونا. اسی حیدر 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 حیدر. اینا کر لو کہ کوئی آ کے نا کسے شک دا شکار ہی نہ ہوئے. وہ کہے بھئی اتنے لوڑ ہی نہیں تے آپ حیدر حیدر کرتے. اسی حیدر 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 حیدر. اسی حیدر والے ہاں، ساڈا پیر علی سونا. صدیق عمر غنی تو بعد ہے امیر علی سونا. علی سونا قرآن دا قاری ہے، سونی رکھدا داڑھی ہے. ہاں اج ارادہ کر لو رکھ ہی لینی ہونے چاہیے. تاکہ حیدر والے تے تاں ہی بننا ہے نا جے علی نال ملدے ہوئے تھے. فوٹو کاپی بنن دی کوشش تا کرو، رب آپ ہی پاس کر دے. پیر علی سونا صدیق عمر غنی تو بعد ہے امیر علی سونا. علی سونا قرآن دا قاری ہے، سونی رکھدا داڑھی ہے. اور سر تو پیراں تائیں ہے اخیر علی سونا. اور 70 اٹھ نہیں چاہ سکدے، نہیں بار اٹھا سکدے. 70 اٹھ نہیں چاہ سکدے، نہیں بھار اٹھا سکدے. لکھے سورت فاتحہ دی تفسیر علی سونا. سارے بولو اسی حیدر والے ہاں. اندر لے بول دینا باہر نہیں لگتا روزہ لگ گیا. سارے بولو اسی حیدر والے ہاں، ساڈا پیر. اچھا ہن دیکھنا ذرا، او عمر ابن ود آ کے نا علی دے سامنے گھوڑا روکیا. او گھوڑے تو لے پیا تے حضرت علی نے کہا ٹھیک ہو گیا لے پہ نا ہون جے تینوں میں چڑھن دیواں گھوڑے تے گل ہو گئی. وہ کہندا ہے او بچیا مینوں تیری جوانی تے ترس آ رہا ہے، پر ٹر جا. کوئی جوان کل بہادر کوئی بڑا سارا کل، توں کی بال جی آ گئے. حضرت علی کہندے نا کملیا تو میری جسمانی طاقت وال نہ ویکھ، ذرا میری ایمانی طاقت وال ویکھنا. میں اویو علیاں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا.
اے ذرا میری ایمانی طاقت وال تکنا او کہندا جا یار اپنا کام کر حضرت علی کہندے نے گل سن تو ایویں نہیں مننا میریاں 3 شرطاں نے پہلی شرط ہے وے واپس مڑ جا گھوڑے دے اُتے ہی آ جا چنگا رہ جائیں گا دوجی شرط ہے وے کہ تو پڑھ لے لا الہ الا اللہ پڑھیے لا جیڑا کلمے نو ورد بنا لیندا او یاری نال نبی دے لا لیندا اپنے ستے ہوئے لے کہ جگا لیندا پڑھیے لا الہ پڑھ کلمت ہو مسرور میاں دل کر لے نور میاں ہو جان گے سب دکھ دور میاں پڑھیے لا الہ وہ کہندا گل سن جے میں کلمہ نہ پڑھا تھا آپ نے فرمایا پھر تیجی گل لے تیار ہو جا وہ کہندا چل میرے تے وار کر حضرت علی نے فرمایا نہیں مینوں میرے نبی نے دسیا میں پہلے کسے نو چھیڑدا نہیں جے کوئی چھیڑے میں علی چھوڑدا نہیں انہیں نے انج کر کے وار کیتا حضرت علی دے چہرے تے تھوڑا جہا زخم آ گیا انج کر کے میرے نبی نے دیکھا علی وال فرمایا علی تینوں پتہ ہے نا تو اسد اللہ ہے اللہ دا شیر ہے تے جدوں کوئی تھاپڑا دین والا ہووے شابش دین والا ہووے تے بندے دے اندر جرت آئی جاندیاں نے حضرت علی نے تلوار چلائی ہے تے عمر ابن ود نو ٹکڑے کر دیتا ہے تے گھوڑا دوڑایا میرے نبی واللہ نے دیکھنا ذرا صحابہ بیٹھے نے میرے آقا نے نعرہ لگایا واہ علی واہ سارے بولو کی کیا سارے بولو یار میرے آن انج کہنا چمن چمن کلی کلی چمن چمن کلی کلی میرے آقا کہندے نے واہ علی واہ ہن دیکھنا میرے آقا نے علی نو سینے دے نال لا لیا فرمایا علی تو ہیوں میرا مان ہے تو ہیوں میرا مان ہے تو ہیوں میرا مان ہے ایک موقع آ گیا جنوں غدیر خم کہندے نے میرے آقا فرماندے نے من کنت مولاہ فعلی مولاہ جیڑا میرا بیلی او علی دا بیلی ہے توجہ کرنا او جدا میں بیلیاں او علی دا بیلی ہے تے علی او دا بیلی ہے جدا میں سردار علی او دا سردار ہے تے مننا پے گا اوے نبی والا اوہی ہوئے گا جیڑا علی والا ہوئے گا آج تک نہ 17 رمضان المبارک ہے وقت نہیں ورنہ میں اور گل کھول دیندہ وقت تھوڑے توجہ کرنا 17 رمضان المبارک ہے عبد الرحمن ابن ملجم خارجی ہے تلوار لے لئیے کہندے میں علی دے حملہ کرن جا رہے ہوں انہوں پتہ ہے علی نے صرف مسجد وچ ملنا ہے ہاں علی نے کتھے ملنا ہے بخاری پڑھ لو ترمذی پڑھ لو نسائی پڑھ لو ابن ماجہ پڑھ لو ابو داؤد پڑھ لو جیڑی مرضی کتاب پڑھ لو نبی دے صحابہ مسجد چوئی لب دے سن کتھوں لب دے سن اور کوئی دوسری جگہ صحابہ نے تے بنائی دشمن جدوں بھی وار کردہ وہ کہندہ انہوں نے جدوں مسجد چانا ہے نا ادوں ہی وار کرنا ہے اچھا ہن جدوں حضرت علی آئے مسجد دے اندر
17 رمضان المبارک کو انہیں اپنی تلوار نو زہر لگایا ہوئے ابن ملجم خارجی نے، اور آ کے حضرت علی المرتضیٰ تے حملہ کر دیتا۔ ایک انہوں پتہ ہے علی تے ادو ہی حملہ ہو سکتا ہے جدو علی بے خبر ہوئے۔ ہن عقیدے دی گل نہ کراں تے گل بندی نہیں، سارے بولو۔ علی تے ادو ہی حملہ کرنا ہے جدو علی بے خبر ہوئے، چونکہ ہر شے دی خبر رکھن والا کون ہے؟ اللہ ہے۔ تے علی جدو آئے نا مسجد دے اندر، یہ چھپ کے پہلے ہی کھڑا ہے، انہیں تلوار نو زہر لایا ہوا ہے، حضرت علی تے وار کیتا۔ ہن دیکھنا ذرا، جڑا علی دا دشمن ہوئے گا صحابہ تو کدے بھی بچ سکدا۔ علی تے صحابہ اکو کچھ نے، علی تے صحابہ، بلکہ علی ہے کہ علی دونوں پاسے، اہل بیت اندر بھی علی ہے تے صحابہ وچ بھی علی ہے، بلکہ چاراں وچ بھی علی ہے تے پنجاں وچ بھی علی ہے۔ سبحان اللہ کہو تے ترجمہ کاری دیاں یار۔ علی عشق چ رہندا ہے، علی پیار چ رہندا ہے، علی عشق چ رہندا ہے، علی پیار چ رہندا ہے، علی حسن محمد دے انوار چ رہندا ہے، اور جس پاسے بھی تکنے علی سونا دسدا ہے، علی پنج وچ رہندا ہے، علی چار چ رہندا ہے۔ 17 رمضان انہیں حضرت علی تے حملہ کیتا ہے، حضرت علی المرتضیٰ شیر خدا فاتح خیبر اسد اللہ الغالب، آپ زمین تے گر جاندے نے، او دشمن دوڑن لگ گئے، صحابہ نے پکڑ لیا ہے۔ صحابہ کہندے نے اوے بدبختہ تو سانو جاندا نہیں، جڑا علی دا دشمن ہے او صحابہ دا دشمن ہے۔ پکڑ لیا گیا تے حضرت علی نو ویکھو، حضرت علی نے کہا مینوں اے دسو میرے تے حملہ کرن والا کون ہے؟ سونیو عبد الرحمن ابن ملجم خارجی مردود ملعون، آپ نے فرمایا فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا۔ وہ علی والا اوئے حضرت علی نو شہادت دا رتبہ ملے، جزا فضا نہیں کیتی وویلا نہیں کیتا، بلکہ کہندے نے فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا۔ میرے آقا کہندے نے میرے یارو ذرا حسن بلاؤ نا، علی دا بیٹا حسن آ گیا، شبیہ رسول آ گیا۔ میرے آقا کہن توجہ کرنا، علی کہندے نے حسن ایدے نال ہوئی سلوک کرنا ہے جیڑا سانو نبی دی شریعت نے دسیا ہے۔ علی والا او ہندے جیڑا شریعت نو مندا ہے، تے جیڑا شریعت نو نہ مننے، زکاة دا انکار کرے، نماز دا انکار کرے، نبی دے صحابہ دا انکار کرے، قرآن دی آیتاں دا انکار کرے، بولو او علی والا ہو سکدا؟ او علی والا ہو سکدا؟ وقت کافی ہو گیا، یہ بس رمضان دے جمعے ادھاں دے سن، ہر میں ادھی تقریر بچ جاندی قدرتی طور تے، جے سبحان اللہ کہو چونکہ ہن سال تو بعد یہ عنوان آنا ہے تے ایک نچوڑ چ شعر سنا کے آپ گل مکائیے۔ ہن سارے ہتھاں نو لہرا کے علی والے بن کے بولو سبحان اللہ۔ اور جیڑا بھمرا بہ جائے کنڈیاں تے، او کلی نو سمجھیا کوئی نہیں۔ ہن ایک منٹ تسی بولنا، سارے بولو، نہیں ہتھاں نو لہرا کے بولو۔ اور جیڑا بھمرا بہ جائے کنڈیاں تے،
کلی نو سمجھیا کوئی نہیں، او زور پنجے دا کی پوچھنا ہے حاکم، اور جڑا تلی نو سمجھیا کوئی نہیں۔ سارے بولو یا میں اتھی شیر چھاڑ دینا ہے، علی والے بن کے بولو ذرا، انج زور لاؤ جی میں پورا گھنٹہ زور لایا ہے۔ اور جڑا بھمرا بہ جائے کنڈیاں تے، او کلی نو سمجھیا کوئی نہیں، او شان رسول دا کی جانے، اور جڑا علی نو سمجھیا کوئی نہیں، تے زور پنجے دا کی پوچھنا ہے حاکم، جڑا تلی نو سمجھیا کوئی نہیں، اس پیار علی نال کی کرنا ہے، اور جڑا علی نو سمجھیا کوئی نہیں۔ کون علی؟ میرے نبی دا تربیت یافتہ علی۔ کون علی؟ جنہوں میرے نبی نے گھٹی دیتی او علی۔ کون علی؟ فاتح خیبر علی۔ کون علی؟ اسد اللہ الغالب علی۔ کون علی؟ نمازی علی۔ کون علی؟ قاری علی۔ کون علی؟ مجاہد علی۔ کون علی؟ حیاء والا علی۔ کون علی؟ تہجد گزار علی۔ کون علی؟ نبیاں دا ویر علی، سنیاں دا پیر علی۔